اللہ اکبر و کبیرہ ایک بڑا بڑا اللہ دا پیارا میں دسنا جانا آج کل مرید کرنیا پیر پوچھتا ہے تھی پتر تیرا باہر رہ جائے کہ نہیں لگ جائے کہ نہیں نہیں لگے تے پھر اسی دعا کران گے او لگ جان گے نہیں تے تو مرید نہیں ہو سکنا ہے پہلا پیر مرید کر دے سن اس مرید دی اس پیر دی گل سناون لگا جیڑا نبیاں دا وارث سی جیڑا علم وراثت نبیاں دا رکھدا سی خواجہ حسن سواگ رضی اللہ تعالی عنہ نقشبندی سلسلے دے ولی نے ضلع لیا دے رہن والے سن لالی سن کروڑ دربار شریف تحصیل ضلع لیا دی لالی سن کروڑ اتھے آپ دا دربار شریف آپ دے خلیفے پیر بارو ہوئے نے جنہاں دے مرید بارویں بارویں صدی دے نے اور سلسلہ بڑا لمبا ہے بہت دنیا دے اندر لمبا سلسلہ ہے شیخ مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ دے سلسلے دے خلیفے نے آپ فقیر نے قربان جاواں آپ سکھاں نے ہندوؤں نوں مسلمان کرن دے اندر مشہور سن تے کر دے کیویں سن اپنے رنگ وکھا وکھا کے ایک وار آپ رستے دے اوتے کھڑے نے رستے دے اوتے کھڑے نے سکھاں دا ٹولا گنجیا سکھ عرض کردا ہے بابا جی سانو کروڑ دا راہ دس دیو کروڑ دا راہ دس دیو لالی سر کروڑ دا راہ دس دیو آپ فرماندے نے مستی اج مست کھڑے دا فقیر مستی رہندے نے فرمایا او کروڑ دا راہ دسا یا توڑ دا راہ دسا سکھاں سمجھیا اے بزرگ بزرگ ساڈی منزل توڑ دی گل پہ کردا اے جتھے جانا چاہنے انہاں آکھیا بابا پھر سانو توڑ دا جاندا س آ فرماندے نے اکھاں بند کرو انہاں اکھاں بند کیتیاں فرمایا اکھاں کھولو کھولیاں اکھاں تے پاک محمد دے دربار دے کھلوتے سن روضہ رسول اللہ دے کھلوتے سن مدینے وچ حیران ہو گئے سر ہلایا آندے نے بابا جی اے کتھے لے آندا جے فرمایا جھلیو تسا آکھیا سی توڑ دا راہ دس او تہاڈا کوئی توڑ ہور ہونا اے اسا فقیراں دا توڑ محمد اے اللہ اکبر اللہ اللہ اکبر توجہ ہے ذرا اونچی بولو نا گج کے سبحان اللہ قربان جاواں آپ نے جھٹ دے اندر روضہ رسول حاضری کرائی فرمایا پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ روضہ رسول اللہ نے کلمہ پڑھایا فرمایا پھر اکھاں بند کرو اکھاں بند کیتیاں جتھے جانا جاندے سن اوتھے ہی موجود سن قربان جاواں او سنگیا جڑا ایڈی شان تے طاقت والا ہے اے اس علم دا نتیجہ ہے جڑا علم نبیاں دی وراثت ہے آج کل کمینے لوگ ساڈے بالاں نوں خراب کرن واسطے او نام مراد پروفیسر جاہل او قارون دے عاشق او قارون دی دنیا دے طلبگار دے قارون نو خوش نصیب سمجھن والے بے ایمان ساڈے بچیاں نو خراب کر دے نے تے کی آندے نے دیکھو دیکھو پہلا بندے کنا کنا لمبا سفر کردے سن مہینے مہینے لگ جاندے سن ہن پنجاں گھنٹیاں وچ مدینے پہنچ جاندا ہے پنجاں گھنٹیاں وچ مکے پہنچ جاندا ہے او میں کہ بے ایمان کتھے پنج گھنٹے کتھے اکھ چمکن
پھر فرق دوسرا بھی سن لے دوسرا بھی سن لے ایماندار اتھو جاندا ہے اے بے ایمان جہاز تے لے جاندے نے ایماندار نو بے ایمان کر کے واپس لے اوندے نے ایسی ایسی وچ کجریاں بھائیاں نے اپنی رنا بھائیاں نے چنگا بڑا ایمان والا بھی بے ایمان ہو جاندا ہے میں گنہگار اکھاں نال ویکھیا ہے جدوں عمرہ شریف کر کے واپس آیا ہاں میں تے جمیل جہاز دے اندر ایک سیٹ تے بیٹھے ہاں ساڈے محاذی برابر سامنے تو ملا بیٹھے سن ادکل عمر والے ادی داڑی چٹی دے ادی کالی ٹنڈ کر کے تازے عمر کر کے آ رہے سن جس لے سامنے رن آئیے جس لے کڑی جہاز والی آئی ہے قسم اس ذات دی کر کے آنا جے قبضہ قدرت دے میری جان ہے مردے مردے جان نکلدی سی مولویاں دی بس اس لے او افسوس حسرت نال مردے ہون گے ہائے کدھرے بوہا نہیں بوہا کھل جاندا بوہا بند نہ ہوندا او چھالی مار چھڑ دے بوہا بند نہ ہوندا تے چھال مار چھڑ دے لے کے فوٹو چھکیاں ساڈے سامنے اس کڑی دیاں لاکھ لانا دے او لانتیا تو پنجا گھنٹے اج لے جانے غیرت والے نو بے غیرت بنا ہونا اے ایمان والے نو بے ایمان بنا ہونا اے او اکھ چمکن وچ لے جان کافر نو مسلمان کر کے لے